مترو، کی حال چال ہے؟ امید ہے خیریت نال ہوسو، تندرست ہوسو، خوش باش ہوسو، اپنے خوبصورت انداز دے نال اپنی زندگی بسر کر رہے ہوسو۔ میں تہاڈا دوست محمد علی خضر تے اک واری فیر میں براڈ لے کے تہاڈی خدمت وچ حاضر ہاں۔ میری جناب پچھے میں براڈ کر رہیا ساں تے بیٹری لو ہون دی وجہ توں جناب میں براڈ توں ہٹ گیا، دوبارہ میں جناب تہاڈی خدمت وچ آ گیا۔ اور امید ہے کہ تسی خیریت نال ہوسو، تندرست ہوسو تے خوبصورت انداز دے نال اپنی زندگی بسر کر رہے ہوسو۔ پنجابی وسیب چینل الحمدللہ نوں کافی عرصے توں میں جناب اس تے ورک کر رہیا۔ اس توں علاوہ وی اک اپنا چینل ہے خیال ٹی وی دے نام توں، اس تے وی ورکنگ جاری ہے اور انشاءاللہ تعالیٰ مینوں امید ہے کہ چند دناں تک ایہہ گرو کر جائے گا اور اس دا اپنا واچ ٹائم پورا کر کے آ جائے گا۔ جناب سب توں پہلے احسان بھائی، تہاڈا بے پناہ شکریہ۔ میں تہاڈا جناب احسان مند ہاں، تسی جناب براڈ تے آ گئے، دوبارہ welcome back تہانوں آکھنے آں، جی آیاں نوں آکھنے آں۔ پہلے بیٹری لو ہون دی وجہ توں تے میں جانا چاہ رہیا ساں باہر جا کے، میں آکھیا بھئی میں کتے نا بیٹھ کے براڈ کردا، لیکن باہر سردی بہت زیادہ ہے تے میرے کول جایا وی نہیں گیا۔ تے انشاءاللہ تعالیٰ وی لاگ جیہڑا ہے میں اوہ اپلوڈ کراں گا باہر جا کے۔ میں ایہہ براڈ توں جدوں ہٹیا، اس توں بعد میں اپنا وی لاگ اپلوڈ کرنا ہے، تسی ضرور اوہنوں جا کے اس وی لاگ نوں وزٹ کر لینا۔ تھوڑا جیہا اپنا چک وکھانا چاہ رہیا میں، تھوڑا چک دے لوکاں نال ملدے آں، کوئی جائزہ لینے آں موسم دے حوالے نال، اور کوئی ون پونیاں گلاں انشاءاللہ تعالیٰ اسی تہاڈے نال سانجھیاں کراں گے اج انشاءاللہ تعالیٰ اپنا وی لاگ دے وچ۔ تسی سن سکو گے، براڈ نوں لائک کر دینا، بے حد شکریہ تہاڈا۔ اللہ پاک تہانوں دن دگنی رات چگنی ترقی دیوے، کدی کوئی غم دا سایہ تہاڈے نزدیک نہ آوے، تسی ہسدے وسدے دسدے رہو اور اللہ پاک تہانوں سدا سلامت رکھے۔ دھیرج دے دلگیراں نوں، کی کرنا ہے جاگیراں نوں، دھیرج دے دلگیراں نوں، کی کرنا ہے جاگیراں نوں، مونجھ پواں تاں نت ویکھاں ڈھول دیاں تصویراں نوں۔ اور حاکماں بچے بھکھے نیں، حاکماں بچے بھکھے نیں، اگ لاواں تقریراں نوں، حاکماں بچے بھکھے نیں، اگ لاواں تقریراں نوں۔ ہن میں سفنے ویچاں گا، ہن میں سفنے ویچاں گا، ویکھ لیا تعبیراں نوں۔ آواز کس طریقے آ رہی ہے احسان بھائی؟ آواز دے بارے ضرور دس دینا، آواز کس طریقے آ رہی ہے۔ ہن میں سفنے ویچاں گا، اگ لاواں تعبیراں نوں۔ عباس بھٹی صاحب، ویلکم ہو گیا تہاڈا، بے حد شکریہ۔ براڈ نوں لائک کر دینا، تہاڈا بے پناہ شکریہ، اللہ پاک تہانوں سلامت رکھے، دن دوگنی تے رات چوگنی تہانوں اللہ پاک ترقی عطا فرماوے۔ کیویں چپ کراؤ گے بول پئیاں زنجیراں نوں، کیویں چپ کراؤ گے بول پئیاں زنجیراں نوں، اور چھٹی ڈکی ہو گئی ہے، چھٹی ڈکی ہو گئی ہے صاحبا بھن کے تیراں نوں، چھٹی ڈکی ہو گئی ہے صاحبا بھن کے تیراں نوں۔ اور کھوہ دے وچ ہی سٹ دیو، کھوہ دے وچ ہی سٹ دیو، منتاں کرنا ویراں نوں۔ براڈ نوں لائک کر دینا جناب، بے حد شکریہ۔ کھوہ دے وچ ہی سٹ دیو، منتاں کرنا ویراں نوں۔ اور کوڑ دلاسے دیندے ہو بے کس بے تفسیراں نوں، کوڑ دلاسے دیندے ہو بے کس بے تفسیراں نوں۔ محسن ویکھ کے ہسدا اے میرے تن دیاں لیراں نوں، محسن ویکھ کے ہسدا اے میرے تن دیاں لیراں نوں۔ جناب، بے حد شکریہ۔ اج ساڈی اک انوکھی چوری ہوئی اے، کونڈی ڈنڈا لے گئے چور ملنگاں دا۔ جناب، اک انوکھی چوری ہوئی اے جناب، کیونکہ سردی دے وچ سب توں جیہڑی زیادہ اہمیت دی حامل پنڈاں تھاواں تے چیز ہوندی، اوہ ہوندی اگ۔ اور اگ واسطے صاف ظاہر ہے لکڑیاں چاہیدیاں ہوندیاں نیں، اور لکڑیاں واسطے جناب مربعے جانا پوندا، اوتھوں لکڑی وڈھ وڈھ کے لیانیاں پوندیاں نیں۔ انوکھی چوری ہوئی، رات نوں میں براڈ تے ایتھے بیٹھا اپنی بیٹھک دے وچ، ہن میں باہر نکلیا تے باہروں ساڈی لکڑی غائب آن۔ اور اک بندہ دس رہیا کہ جناب ایتھوں نا رات نوں اک عورت جیہڑی اوہ پنڈ بنھ کے لکڑی لجا رہی آہی۔ تے اوہ مینوں بڑا ہاسا اس گل تے آیا کہ اوہ ساڈے کول پچھ وی لیندی تے اسی دے دیویے آ اوہناں نوں، اسی منع نہیں کردے اسی، لیکن اوہ چوری کیتی جناب لکڑی دی۔ اور میں ہن تھوڑے دیر توں بعد وی لاگ اک بنانا وے لکڑی دے حوالے نال ہی، تسی ویکھ سکو گے انشاءاللہ تعالیٰ۔ فی الحال تے میں اپنے کوئی چند شعر پیش کر، براڈ نوں لائک کر دیو نا، لائک کرن نال جناب زیادہ لوکاں تک براڈ جاندی، اور براڈ لائک کرن نال تہاڈا کوئی وی نقصان نہیں ہونا۔ ضرور لائک کر دینا براڈ نوں۔ بے حد شکریہ تہاڈا، اللہ پاک تہانوں سلامت رکھے، دن دگنی تے رات چگنی جناب تہانوں ترقی دیوے۔ رب اتے بھرواسے رکھے، سجن آسے پاسے رکھے، اکھاں وچ سمندر رکھیا، بُلھیاں اتے ہاسے رکھے۔ اکھیاں وچ سمندر رکھیا، بُلھیاں اتے ہاسے رکھے۔ تیرے حسن دے کنڈے اتے اپنے ہونٹھ پیاسے رکھے۔ اوہندا بھرم بنانا سی نا، کاسے وی اک واسے رکھے۔ اوہندا بھرم بنانا سی نا، کاسے وی اک واسے رکھے۔ بے حد زبردست جناب، تہاڈا بے پناہ شکریہ، آواز زبردست آ رہی ہے اور تسی زبردست ہو جناب، تسی میرے سجن بیلی متر ہو، میرے نال آ کے اپنا قیمتی ٹائم جناب تسی سپینڈ کردے ہو۔ اللہ پاک تہانوں سلامت رکھے۔ رکھے نال زمانے سانگا، پر سانوں اک پاسے رکھے۔ رکھے نال زمانے سانگا، پر سانوں اک پاسے رکھے۔ اوہندے تے اعتبار کی کیتا، پانی وچ پتاسے رکھے۔ اوہندے تے اعتبار کی کیتا، پانی وچ پتاسے رکھے۔ میں براڈ شیئر کر لواں، تسی جانا نہیں کتے وی۔ میں اک دو طرف براڈ شیئر کر کے جناب میں واپس لوٹ رہیا تہاڈی طرف۔ اللہ پاک تہانوں سلامت رکھے تے کدی کوئی غم دا سایہ نہ آوے۔ جناب، براڈ کیویں شیئر کرنی؟ ایتھے جا کے شیئر کرنا۔ او میرے آقا۔ میں جناب براڈ شیئر کر کے آیا، براڈ لائک کر دینا جناب، تہاڈا بے پناہ شکریہ۔ تھوڑی دیر توں بعد انشاءاللہ تعالیٰ براڈ تے رش پے جائے گا، لوگ آ جان گے، جمِ غفیر ہو جائے گا لوگاں دا۔ اچھا، گل بات کردا پیا ساں بھئی سردی دے وچ سب توں زیادہ اہمیت دی حامل اگ ہوندی ہے، اور اگ واسطے صاف ظاہر ہے لکڑیاں ہوندیاں، لکڑیاں واسطے جناب مربعے وی جانا پوندا ہے، اور اس ٹھنڈ دے وچ لکڑیاں بڑی اہمیت دی حامل ہوندیاں۔ تے ساڈے جناب اتھوں کسے لکڑی چوری کر لئی ہن، اور بڑا افسوس ہویا اوہدی ضہانت تے۔ جناب منگ وی لیندا تے اسی دے دینی سی۔ تے بالکل جی اسے طریقے ہونا ہا۔ پر دھیرج دے دلگیراں نوں، کی کرنا ہے جاگیراں نوں، مونجھ پواں تاں نت ویکھاں ڈھول دیاں تصویراں نوں۔ حاکماں بچے بھکھے نیں، اگ لاواں تقریراں نوں۔ حاکماں بچے بھکھے نیں، اگ لاواں تقریراں نوں۔ ہن میں سفنے ویچاں گا، ویکھ لیا تعبیراں نوں۔ ہن میں سفنے ویچاں گا، ویکھ لیا تعبیراں نوں۔ اور کیویں چپ کراؤ گے، بول پئیاں زنجیراں نوں۔ چھٹی ڈُکی ہو گئی اے، صاحبا بھن کے تیراں نوں۔ کھوہ دے وچ ہی سٹ دیو، منتاں کرنا ویراں نوں۔ کوڑ دلاسے دیندے ہو، بے کس بے تفسیراں نوں۔ محسن ویکھ کے ہسدا اے میرے تن دیاں لیراں نوں۔ اور رب اتے بھرواسے رکھے، سجن آسے پاسے رکھے۔ اکھاں وچ سمندر رکھیا، بُلھیاں اتے ہاسے رکھے۔ اور اوندا بھرم بنانا سی نا، کاسے وی اکواسے رکھے۔ اوندا بھرم بنانا سی نا، کاسے وی۔ براڈ لائک کر دینا جناب، بے حد شکریہ۔ رکھے نال زمانے سانگا، پر سانوں اک پاسے رکھے۔ اوندے تے اعتبار کی کیتا۔ میرا خیال ہے جناب، میرے کول کوئی مہمان وی آ گئے نیں۔ بہرحال، مہمان وی آ گئے نیں جناب، مینوں لگدا ہے میرے کول کچھ۔ بہرحال، میں تہاڈے نال جناب مخاطب ہاں۔ تسی، اللہ پاک تہانوں سلامت رکھے، دن دوگنی تے رات چوگنی ترقی دیوے۔ اوہدے تے اعتبار۔ السلام علیکم آکھدے پئے نیں بھائی محمد فیاض عطاری صاحب، جی آیاں، ویلکم، خوش آمدید۔ اچھا جناب، اج چھٹی دا دن وی ہے اور یقیناً تسی اپنے بستریاں چ بیٹھ کے جناب براڈ نوں انجوائے کر رہے ہووو گے۔ تے کی آکھدے ہو، بستریاں چ بیٹھے ہو، اگ تے بیٹھے ہو، کی کر رہے ہو؟ اور سردیاں دے وچ سب توں زیادہ اہمیت دی حامل جیہڑی چیز ہے، اوہ اگ ہے۔ اور اگ واسطے لکڑیاں وی چاہیدیاں، تے لکڑیاں جناب ساڈیاں چوری ہو گئیاں رات نوں۔ ساڈی اج انوکھی چوری ہوئی ہے، کنڈی ڈنڈا لے گئے لوک جناب چور ملنگاں دا۔ جناب انوکھی چوری ہوئی ہے، لکڑاں دی باہر پنڈ بدھی ہوئی ہے تے اوہ جناب کوئی چا کے لے گیا ہے۔ تے ایہہ عورت ہے کوئی آکھدے پن۔ بہرحال لبھ لینا چور نوں اسی۔ میں ولاگ وچ ایہہ سارا تہانوں صورتحال دسنا۔ ہتھاں اتے چا کے کاسے ہسدے پئے آں پھٹڑ ہاسے۔ ہتھاں اتے چا کے کاسے ہسدے پئے آں پھٹڑ ہاسے۔ اور عشقا توں ایں بے اعتبارا، فیر وی تیرے تے بھرواسے۔ عشقا توں ایں بے اعتبارا، فیر وی تیرے تے بھرواسے۔ اور ہاسا، ایہہ کوئی مہمان نیں جناب ساڈے تے، بہرحال جا رہے نیں، بہرحال نہیں رکے۔ چلو خیر، اس طریقے جناب چوری ہوئی، اک لکڑی لے گئی اوہ مائی چا کے کوئی نہ کوئی۔ تے واچ ٹائم پورا کرنا ہے جناب، ایہدے واسطے میں لگا ہویا واں۔ مینوں کچھ لوک مشورہ دیندے نیں کہ ٹک ٹاک تے آؤ، ٹک ٹاک تے تہانوں بہت زیادہ ارننگ ہوئے گی، جس طریقے تسی لوکاں نوں اگے انج کردے ہو۔ بسترے میں بیٹھے ہیں، بالکل جی، بسترے دے وچ ہی بیٹھنا بندا ہے، کیونکہ سردی بہت زیادہ ہے۔ اور میں تے آ ویکھو نا جی، اگ لے کے بیٹھا، اگ ایتھے لیا کے رکھ دتی ہے۔ اگ اتے میں تے بہہ گیا کہ چل ایتھے تھوڑا جیہا گرمائش ہوندی رہے گی تے نال میں براڈ ہی کردا رہاں گا۔ بالکل جی، بستریاں چ ہی بیٹھنا بندا ہے، کیونکہ سردی بہت زیادہ تے سردی نے لوا کے رکھ لینا اپنے آپ نوں۔ اکلاپے توں ڈردا اے، دل دسکارے بھردا اے، متھا چم کے پتر دا ماں دا سینہ ٹھردا اے۔ متھا چم کے پتر دا ماں دا سینہ ٹھردا اے۔ جگرا ویکھو بندے دا کنے دکھڑے جردا اے۔ جگرا ویکھو بندے دا کنے دکھڑے جردا اے۔ اور ساڈا ککھ وی ڈبے نیں، ساڈے ککھ وی ڈبے نیں، اوہدا پتھر تردا اے۔ ساڈے ککھ وی ڈبے نیں، اوہدا پتھر تردا اے۔ اوہدا مکھ سبحان اللہ، چن وی پانی بھردا اے۔ اوہدا مکھ سبحان اللہ، چن وی پانی بھردا اے۔ اوہدے گز نیں ڈانگاں دے، چور نہیں تے پھردا اے۔ جناب آکھدے پئے نیں، کوئی مجبوری والا بھی اٹھا کر لے جاتا ہے نا لکڑی۔ اوہ ہن مجبوری تے چلو ہوندی اے احسان بھائی، مجبوری دے وچ کسے دے کول اگر تسی چلے جاندے ہو، تہانوں دسدے ہو نا، اس طریقے تے فیر اوہ حلال ہو جاندی شے۔ اگر چوری ہی کرنی تے چوری تے جناب حرام شے اے۔ اوہ بھاویں ککھ دی ہووے تے بھاویں لکھ دی ہووے، چوری تے چوری ہوندی اے نا۔ مجبوری ٹھیک اے۔ ایسا تو گاؤں میں ہوتا رہتا ہے۔ جناب، اپنے گاؤں میں تو مڑ کوئی زیادہ ہی ہو گیا ہے۔ آگ ہم نے بھی کمرے میں رکھی ہوئی ہے۔ بالکل جناب، اگ وی رکھو اور اپنے آپ نوں سردی توں بچا۔ اگر پوچھ کے لے جاتے تو اچھی بات تھی۔ بالکل جی، ایہو گل کر رہے ہاں کہ اگر پچھ لیندے تے اسی بالکل منع نہیں کر۔ تہانوں پتہ اے بھئی لکڑی دا کم وی کردے نیں بھائی، تے جناب موسم اے گرمی، سردی دا موسم اے، تے جناب پچھ کے وی لے جاندے تے کوئی ایسا مسئلہ نہیں اے، لیکن چوری کرنا کوئی چنگی گل تے نہیں اے۔ اور چوری جیہڑا اے نا، چوری اچھی بات نہیں۔ ہمارے گاؤں ہمارے ساتھ بھی ایسا ہو جاتا ہے۔ جناب، اپنے ساتھ نال ہی ہو جاندا بالکل۔ شکر ہے کہ بس لکڑیاں اٹھا کر لے گئے ہیں۔ ہور ہن کی اٹھا کے لے، ہور کی توقع کیتی جا سکدی؟ ہور ہے ہی کی جناب جیہڑا اٹھا کے لے جاندے؟ لکڑیاں ہی تاں جیہڑیاں اٹھا کے لے گئے نیں۔ بہرحال اوہ لے گئے نیں، چلو میاں اللہ اوہناں دے نصیباں چ کرے، اگ بالن، سیکن، خود وی سیکن تے اس تے کھانا وی پکاون تے اوہ کھانا فیر بچیاں نوں، روزی اج حرام کھوائی جاندا اے، کل نوں ایہدے بچیاں باغی ہونا اے۔ جناب، نقصان اوہ بچیاں دے کر، روزی اج مشکوک کھوائی جاندا اے، کل نوں ایہدے بچیاں باغی ہونا اے۔ جناب، ٹھیک اے، اوہ لے گئے نیں لکڑی اور ایہدے تے کھانا پکے گا، فیر اوہ کھانا کھان گے۔ تے تہانوں کی لگدا اے کہ اوہ نا، اک مینوں لطیفہ بڑا یاد آ گیا۔ مولوی صاحب چلے گئے کسے بندے کول بھئی مسجد دا کم ہو رہیا اے تے کوئی سانوں جناب چندہ دیو۔ اس بندے آکھیا، یار میرا تاں کوئی کم صحیح نہیں اے، میرا تاں مطلب حق حلال دی کمائی نہیں اے، میں تاں منشیات وغیرہ ویچنا تے میری تاں کمائی وی حرام دی اے، تے مسجد نوں لگ جائے گی؟ 2 کو منٹ مولوی چپ رہیا۔ مڑ آہندا، چلو کوئی نہیں، دے دے، اسی لٹریناں بنوا لاں گے۔ لے جی، ایہہ تاں حال ہیگا۔ شبور میں تو بلی تک کوئی کوئی نہیں چھوڑتا۔ شبور میں بلی تک کوئی کوئی نہیں چھوڑتا۔ اچھا جناب، بالکل جی، ہر جگہ دے اپنے اپنے معاملات نیں۔ تہاڈی میرا خیال اے بلی چوری ہو گئی اے۔ ہم نے ابھی باہر نہیں رکھی، چھت کے اوپر رکھی ہوئی۔ تساں ٹھیک کیتا ہویا جی، چھت دے اُتے ہی لکڑی رکھنیاں بندیاں نیں، ہن باہر تاں جیہڑا اے نا جی۔ اچھا، ساڈے گواہنڈ جیہڑا اک پلانٹ بندا پیا، جتھے گندگی دیاں گٹھاں بجھنیاں نیں تے اوہ گٹھاں جانیاں نیں، جتھے اوہناں نے پلانٹ لایا بجلی والا، اوتھے اوہ گٹھاں پہنچنیاں نیں۔ میں سوچ رہیا سی بھئی اک دن اس گندگی دی پروں لڑائی ہونی۔ آج ایک سوال ہے میرا آپ سے۔ جی بالکل، تسی سوال کرو، میں تہانوں سوال دا جواب ضرور دیساں جے اگر سوال دا جواب مینوں آوندا ہویا تاں، بشرط کہ مینوں سوال دا جواب آوندا ہووے۔ تسی پڑھے لکھے لوگ ہو، اسی ان پڑھ جیہے بندے ہاں، تے تسی ساڈے تے اتنی توقع اگر رکھدے ہو تے تہاڈی مہربانی۔ اگر اجازت ہو تو پوچھ لوں۔ جی بالکل، تسی جناب پچھ لوو سوال، سوال پچھن دی گلاں نیں۔ سوال تسی پچھو گے تے بالکل اگر سانوں سوال دا جواب آوندا ہویا، میں دے دیاں گا۔ اگر مینوں نہ آوندا ہویا تے احسان بھائی بیٹھے نیں، اوہ دے دین گے۔ اور اک بندہ ساڈے نال ہور وی اے، ہن اوہدا پتہ نہیں کہ اوہ ہور جیہڑا بندہ اے، اوہ کیہڑا اے، کیونکہ اوہ جناب سانوں بیٹھ کے صرف ویکھ ہی رہیا، کوئی اوہنے میسج نہیں بھیجیا سانوں۔ تے اوہ ہن چلا گیا یا میں نام لیا تے ہٹ وی گیا۔ جناب، اوہ دس دین گے، تسی سوال تاں کرن والے بنو۔ تے جناب، اگر ہوندا ہویا، سانوں جواب آوندا ہویا تے ضرور دیواں گے جواب۔ اچھا، گل پئے کردے آسے، اوہ جیہڑی تے گندگی والا پلانٹ بندا پیا نا، اوہ جی اگر گندگی وکن لگ پئی خدا نخواستہ، تے چک ساڈے سب توں گھنی لڑائی ہونی۔ کسے آکھنا، نہیں نہیں، ایہہ گند میرا سی، ایہہ میں اکٹھا کیتا، میں رکھیا سی۔ دوسرے نے آکھنا، نہیں، ایہہ میرا سی۔ تے جناب، اوہ گندگی والا ایتھے ساڈے بنا رہے نیں گوانڈ، اجے تک ساڈے کولوں 3 کلومیٹر دور اے۔ اوتھوں دی ہوا اوہناں دی گھلی تے جناب، اوہدا تعفن، اوہدی بدبو اتھے تک آئی اے۔ میں سوچ رہیا سی بھئی اگر گندگی دے ڈھیر لگ گئے ایتھے، تے جیہڑے آوانڈ گوانڈ بیٹھے نیں، احسان بھائی ہوراں دا گھر اوتھے ساڈے توں وی پراں ہوندے، مطلب اوہدے تھوڑا جیہا نزدیک اے۔ انہاں لوکاں دا فیر کی بنے گا؟ احسان فراموش اور احسان ناشناس میں کیا فرق ہے؟ جی بالکل جی، احسان فراموش تے احسان ناشناس جیہڑا فرق ہے، اوہ تسی توجہ نال سنسو تے انشاءاللہ تعالیٰ تہانوں سمجھ آ جاسی۔ احسان فراموش اوہ ہوندا ہے جنہوں پتہ ہووے کہ کسے نے میرے تے احسان کیتا ہے، اوہدے باوجود اوہ فراموش کر دیوے، اوہنوں اچھے لفظاں نال اوہدا احسان نوں یاد نہ رکھے، اوہدے احسان نوں نہ دوسرا مطلب کدی اوہدا شکریہ ادا نہ کرے، اوہنوں سددے نیں احسان فراموش۔ اور احسان ناشناس اوہ ہوندا ہے جنہوں احسان دا پتہ ہی نہ ہووے۔ اس تے جتنا مرضی احسان کر لو، جتنے مرضی اپنے جذبات لٹا لوو، لیکن اوہ ایہہ سمجھے کہ ایہہ تاں میرا حق آ، اوہنوں سددے نیں احسان ناشناس۔ احسان فراموش نوں پتہ ہوندا ہے کہ اس نے میرے تے احسان کیتا ہے، لیکن ایہدے باوجود اوہنوں فراموش کر رہیا ہوندا ہے۔ لیکن احسان ناشناس نوں پتہ نہیں ہوندا، اوہ سمجھ رہیا ہوندا ہے کہ میرا حق ہے، ایہہ جیہڑا میرے تے کچھ بندہ کر رہیا اگلا، ایہہ میرا حق ہی بندا ہے۔ اس طریقے نہیں ہونا چاہیدا۔ احسان فراموش جیہڑے نیں، اوہنوں تاں کدی ہوش آ سکدی ہے، لیکن احسان ناشناس نوں کدی وی ہوش نہیں آندی۔ اس واسطے احسان ناشناس لوکاں کولوں اتنا دور رہنا جتنا بجلی توں تسی دور رہندے ہو۔ احسان ناشناس جیہڑا بندہ ہے، اوہ بہت زیادہ خطرناک ہوندا ہے۔ اوہ اپنے واسطے تے حق سمجھ لیندا ہے۔ جدوں تسی اس تے کوئی توقع کرو گے تے جناب اوہ تہاڈے معیار تے، تہاڈی توقع تے پورا نہیں اترے گا۔ آکھدے نیں اک ہتھ نال تاڑی کدی وی نہیں وجدی، تاڑی دوواں ہتھاں نال وجدی ہوندی ہے۔ اگر کوئی تہاڈے تے احسان کردا ہے، جناب میں تہانوں دس دیواں، تے تہانوں احسان یاد رکھنا چاہیدا ہے۔ اگر تسی کسے تے احسان کردے ہو تے اس احسان نوں بھل جانا چاہیدا۔ چنگیاں بندیاں دی ایہو نشانیاں ہوندیاں نیں۔ اگر تسی کسے تے احسان کردے ہو تے تسی اس احسان نوں بھل جاؤ۔ اگر کوئی تہاڈے تے احسان کردا ہے تے اس احسان نوں تسی کدی وی نہیں بھلنا۔ اس احسان دا لوکاں کول چرچا کرنا ہے کہ فلاں بندہ بہت اچھا بندہ ہے، اوہنے میرے تے احسان کیتا، اوہنے میری مشکل حل کیتی۔ ہن ایہہ کوئی ضروری نہیں کہ احسان بہت وڈا ہووے، اتنا وی احسان ہے، کسے نوں رستہ دس دینا، ایہہ وی احسان دے زمرے چ آوندا وے۔ کسے دے پیر چ کنڈا لگ جاوے تے کنڈا کڈھ دینا، ایہہ وی احسان دے زمرے چ آوندا ہے۔ کسے نوں کوئی اچھی گل دس دینی اور اس اتے اوہنے عمل کرنا، اوہنوں فائدہ ہو جانا، ایہہ وی احسان دے زمرے چ آوندا ہے۔ لیکن بعض اوقات لوک جیہڑے نیں، اوہ سمجھدے نیں کہ ساڈا تے حق بندا ہے، جیہڑا ساڈے نال ایہنے معاملہ کیتا وے، ساڈا حق بندا ہے، لیکن ایہہ ساڈے کولوں کسے شے دی توقع نہ رکھے۔ ایہو جیہے احسان تب بہت غصہ آتا ہے۔ بالکل، آج کل میرے ساتھ ایسا ہی ہو رہا ہے، بار بار احسان جتایا جا رہا ہے۔ بالکل، احسان نہیں جتانا چاہیدا۔ احسان جتاون والے جیہڑے لوک ہوندے نیں، اوہ ہی احسان ناشناس ہوندے نیں۔ ہو سکدا ہے کہ تسی وی، جیہڑا تہانوں احسان جتا رہیا تہاڈے تے، ہو سکدا ہے اوہنے وی کوئی تہاڈے تے، تسی وی کوئی اوہدے تے احسان کیتا ہووے، لیکن اپنے اپنے ظرف دی گل ہے، تسی اپنا احسان کر کے بھل گئے ہووو، لیکن اوہنوں وی نہ پتہ ہووے، اوہنوں سددے نیں احسان ناشناس۔ اگر اوہنے تہاڈے تے احسان کر دتا ہے تے جتا وی رہیا ہے تے اوہ احسان نہ کرن دے مترادف ہے۔ احسان کرو تے بھل جاؤ۔ اگر کوئی تہاڈے تے احسان کردا ہے تے اس بندے نوں سدا یاد رکھو۔ تسی زندگی چ کدی دھوکا نہیں کھاؤ گے، کدی مار نہیں تہانوں آئے گی۔ احسان فراموش لوکاں کولوں تاں کچھ نہ کچھ توقع کیتی جا سکدی، لیکن احسان ناشناس جیہڑے لوک نیں، ایہہ زندگی دا اوہ ناسور نیں، اوہ جنہوں آکھدے نیں نا، ایہہ جیہڑی ناخن دے نال جگہ پک جاندی ہے نا، ایہہ جناب اتنی تکلیف دہ ایہہ نہیں ہوندی جتنے کہ اوہ لوک تکلیف دہ ہوندے نیں۔ ایسے لوکاں کولوں بچ کے رہنا چاہیدا ہے۔ اگر کہو تے میں کوئی تہانوں احسان فراموش تے احسان ناشناس دی کہانی وی سنا دینا۔ تیسرا، جو بھی ہے آپ کو چوری چوری، چپکے چپکے دیکھتا ہے۔ جی بالکل جی، تیسرا بندہ ساڈے نال سانوں چپکے چپکے ویکھ رہیا ہے۔ ایہہ کون ہے جناب؟ آوے نا وچ میدان دے، کوئی میسج کرے، کوئی گل بات کرے۔ گلاں باتاں کرن نوں ہوندیاں نیں اور گلاں دے نال ہی جناب بندہ اگے چلدا ہے، اگے اوہدی عقل وچ، اوہدی نالج وچ اضافہ ہوندا ہے۔ جناب، گلاں باتاں کرنیاں چاہیدیاں نیں۔ آوے نا ضرور براڈ تے جی، لک کے ویکھن دی کوئی وی ضرورت نہیں۔ اسی کیہڑا کوئی، تسی جناب ساڈے واسطے بڑے معزز ہو، محترم ہو۔ تسی آؤ، اسی اک دوسرے نال گل بات کراں گے۔ تنقید ایتھے نہیں ہوئے گی، تنقید برائے اصلاح ہو سکدی ہے، لیکن تنقید برائے تنقید ایتھے اس براڈ تے نہیں ہوندی ہوندی۔ اک فیملی براڈ ہے اور گھراں چ بیٹھ کے ویکھی جاندی، اور میں کوشش کر رہیا کہ ساڈی براڈ اتنی صاف ستھری ہووے، اس طریقے دے ایتھے لوک آون، تھوڑے آ جاون بے شک، لیکن اس طریقے دے آون جیہڑے پوری محبت والے ہون۔ جس طریقے احسان بھائی نیں، محمد فیاض عطاری صاحب نیں اور دیگر احباب جیہڑے تشریف لے کے آندے نیں۔ بھائی، میں بھائی کی بات کے ساتھ اتفاق کرتا ہوں۔ احسان بھائی میری گل دے نال اتفاق کر رہے نیں، مطلب تصدیق ہو گئی، گل تے مہر لگ گئی۔ تے جناب میری گل دا مطلب پکی ہے، اس گل نوں کھچ کے پلے بنھ لوو۔ کسے تے احسان کرو تے بھل جاؤ۔ اگر کوئی تہاڈے تے احسان کرے تے اوہدا بالکل ضرور چرچا لوگاں دے سامنے کرنا چاہیدا اے۔ اور ناشکرا بندہ تاں اللہ دی نگاہ وچ وی بڑا گناہگار اے۔ اگر اللہ پاک نے سانوں نعمتاں نال نوازیا اے تے سانوں چاہیدا اے اللہ پاک دا شکر ادا کریے۔ اور شکر ادا کرن دا بہترین طریقہ اے سجدہ، اور سجدہ اللہ نوں ہی سجدا اے۔ اس واسطے جیہڑا تہاڈے تے کوئی احسان کر رہیا، اوہنوں کدی وی نہیں بھلنا، اوہدے چرچے کرنے نیں۔ اور جیہدے تے تسی احسان کرو، اوہنوں بھل جانا چاہیدا اے۔ احسان جتلانا احسان نہ کرن دے برابر اے۔ بالکل درست کہا آپ نے۔ محمد فیاض عطاری صاحب، تسی وی میری گل دے نال ایگری کر رہے ہو، اللہ پاک تہانوں سلامت رکھے۔ تسی تے ماشاءاللہ پڑھے لکھے لوگ ہو اور صاف ستھرے لوگ ہو اور لوگاں دے وچ بہنا اٹھنا تہانوں بخوبی آندا اے۔ اس واسطے پہچان وی کرنا تہانوں ضرور آنی چاہیدی اے کہ موافق کون اے تے غیر موافق کون اے۔ اج جیہڑیاں رشتے داریاں نیں، رشتے داریاں خون دی نہیں نیں۔ اگر سکا بھائی وی بغل دے وچ چھرا لے کے پھر رہیا اے تے کی خیال اے، اوہنوں بھائی آکھن دے اوہ قابل اے؟ ہرگز اوہ بھائی آکھن دے قابل نہیں۔ اگر اوہدی بغل وچ چھرا اے تے اوہ تہانوں جناب نقصان پہنچانا چاہ رہیا اے تے فیر اوہ بھائی آکھن دے بالکل قابل نہیں۔ بھائی آکھن دے قابل اوہی اے جیہدے احساس جیہدے اندر اے۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ علی بھائی جناب تشریف فرما ہوئے نیں بکھر دی سرزمین توں۔ جی آیاں نوں، خوش آمدید آکھنے آں، ویلکم آکھنے آں۔ ہم تو اپنا احسان بھول جاتے ہیں، پر ہم پہ کوئی احسان کر دے تو بار بار جتلایا جاتا ہے۔ جی، تے کوئی ضروری نہیں اے کہ جیہڑا احسان تہاڈے تے جتلا رہیا اے، اوہی رانگ ہووے۔ ہو سکدا اوہ رائٹ تے ہووے، بھئی تسی اوہدے جیہڑے احسان دا جیہڑا اے، اوہ تسی چرچا اوہدی تسی پرچار نہ کر رہے ہو۔ اگر کوئی احسان کردا تاں پرچار کرنا چاہیدا اے۔ احسان کرن والے نوں بھل جانا چاہیدا اے اور جیہدے تے احسان کیتا جاوے، اس بندے نوں نہیں بھلنا۔ اوہ بندہ نہ بھلے اوہدے احسان نوں، اوہدا چرچا کرے۔ ہم تو اپنا احسان بھول جاتے ہیں، پر ہم پہ کوئی احسان کر دے تو بار بار جتلایا جاتا ہے۔ جی بالکل، جیہڑا احسان جتلیندا اے، اوہ احسان نہ کرن دے مترادف اے۔ السلام علیکم علی بھائی، تہانوں جناب سلام پیش کر رہے نیں محمد فیاض عطاری صاحب۔ علی بھائی، تہاڈا بے پناہ شکریہ، تسی براڈ تے تشریف لے کے آئے، اللہ پاک سلامت رکھے، دن دوگنی تے رات چوگنی ترقی عطا کرے تے کدی کوئی غم دا سایہ نہ آوے۔ احسان فراموش بہت ہی نقصان دہ جناب ہوندے نیں۔ احسان فراموشاں توں اللہ پاک پناہ دیوے تے اللہ پاک بچا کے رکھے۔ جناب، احسان فراموش جیہڑے نیں، ایہہ بالکل ٹھیک نہیں جی ہوندے۔ ایہناں دے نال تھوڑا جیہا معاملات اپنے کلوز وی رکھنے چنگے ہوندے نیں۔ تے کوئی ضروری نہیں کہ تہاڈے تے کوئی بڑا وڈا احسان کیتا جائے۔ اچھی کسے نے گل دس دتی، اوہ وی احسان اے، اور دسن والے نوں چاہیدا بھل جاوے تے جیہڑے سنن والا اوہنوں پلے بنھ لینی چاہیدی۔ بالکل جناب، جیہڑی چوری دی آپاں گل بات کر رہے سی کہ ساڈی اج اک انوکھی چوری ہوئی اے، کنڈی ڈنڈا لے گئے چور ملنگاں دا۔ احسان بھائی، تسی وی گل کر رہے کہ اکثر اپنے پنڈاں تھاواں تے اس طریقے ہوندا اے کہ جس طریقے سردی دا موسم چل رہیا اے تے لوگ پچھن دی بجائے لکڑیاں چوری کردے نیں، جس طریقے کہ ساڈیاں لکڑی چوری رات نوں ہو گئیاں نیں۔ اور مینوں تاں ہن تھوڑی دیر پہلے پتہ لگا۔ اگر اوہ بندہ جیہڑا چوری کرن والا اے، اوہ آ کے منگ وی لیندا تے اسی اوہناں نوں نہ شاید نہ وی کردے۔ جو بار بار احسان جتلاتے ہیں، چھوٹے ذہن کے لوگ ہوتے ہیں۔ بالکل، جدوں دا ذہن ہوندا ہی نہیں جی۔ احسان جتلاون والیاں تے تسی چھوٹا ذہن کہہ کے چھوٹے ذہن والیاں دی میرا خیال اے کوئی تھوڑی جیہی نہیں کر رہے، بس اوہناں دے نال، اوہناں دے شانِ گستاخی ہو رہی اے۔ چھوٹے وڈے دماغ دا تعلق احسان جتلاون نہ جتلاون نال، اوہناں دا دماغ ہوندا ہی نہیں۔ اگر دماغ تھوڑا جیہا وی ہووے تے جیہدے تے احسان کیتا جاندا اے، احسان کرن والا بندہ بھل جاندا اے تے جیہدے تے کیتا جاندا اے، اوہ کدی وی نہیں بھلدا۔ ہو سکدا تساں وی کچھ اس تے احسان وغیرہ کیتے ہون۔ بہرحال، اللہ پاک تہانوں امان رکھے۔ دنیا پوری جیہڑی بھری پئی اے، ہر بندے the point of view اپنا اپنا اے، ہر بندہ جیہڑا اے اوہ اپنے اپنے طریقے دے نال سوچدا اے۔ میں ایتھے اک گل وی کرنا چاہ رہیا ہاں، حضرت محمود غزنوی رحمۃ اللہ علیہ۔ اگلے دن میرا خیال اے محمود غزنوی دے بارے ہی جناب اک ایتھے آ کے پتہ نہیں کیہڑا بندہ آ کے اوہ بکواس کر رہیا۔ محمود غزنوی ہیرو اے، ہیرو دے طور تے پاکستان چ اوہنوں ویکھیا جاندا اے۔ اور اوہناں دے بارے اوہ مطلب ایتھوں پٹھی سدھی کوئی گفتگو آ کے کر رہیا بندہ۔ محمود غزنوی، محمود ایاز، ایاز اوہدا اک غلام آ، اور لوگاں نے محمود نوں آکھنا شروع کر دتا کہ ایاز نے لوگاں نوں پیسے دتے ہوئے نیں کہ جدوں محمود مر گیا، اودوں تہاڈے کولوں اسی واپس لے لینے نیں۔ تے ایاز کولوں اوہ بڑا غصے چ آ کے اوہنے ایاز کولوں پچھیا کہ تسی پیسے دتے ہوئے نیں؟ ایاز نے فرمایا، جی میں بالکل پیسے لوگاں نوں دتے ہوئے نیں کہ جدوں بادشاہ مر گیا میں تہاڈے کول لے لاں گا۔ ہن رعایا وچ کیہدی ایسی جرأت اے جیہڑا تہانوں نقصان پہنچانا چاہوے؟ جناب، ایہہ اوہ سیانے لوگ ہن، سمجھدار لوگ ہن۔ ایسا ایاز نوں سجے پاسے بٹھائیندا سی۔ بھرے دربار وچ نا محمود ایاز نوں سجے پاسے بٹھائیندا سی، خود کھبے پاسے بہندا سی۔ اور اک دن اوتھے ککڑی لے کے اک بندہ آیا تحفے دے طور تے بھئی بادشاہ دی خدمت وچ پیش کراں۔ اوہ جیہڑی ککڑی آہی نا، اوہنے کٹ کے، اوہدی عادت آہی۔ فیاض بھائی کی بات سے اتفاق کرتا ہوں۔ بالکل جی احسان بھائی، تہاڈا بے حد شکریہ، تسی گل دے نال ایگری کر رہے ہو فیاض بھائی دی گل دے نال۔ تے جناب، تسی تھوڑی جہی گل تے توجہ کرنا۔ پاکستان میں آج یہی کچھ چل رہا ہے۔ بالکل جی، پاکستان وچ اس طریقے چل رہا ہے۔ ساڈے جیہڑے ہیروز نیں، جیہڑے حقیقی ہیرو نیں، انہاں نوں دبایا جا رہیا اے، انہاں دے خلاف گفتگو اس طریقے دی کیتی جا رہی، ہوچھے ہتھکنڈے کیتے جا رہے نیں۔ لیکن جیہڑے ایتھے ٹک ٹاکر نیں، کوئی ناچ گانا کردا، اوہنوں سٹار من لیا جاندا اے، اور جنہاں نے بڑا وڈا کم کیتا اے، انہاں نوں ہیروز نہیں منیا جاندا۔ محمود ایاز دا میں واقعہ پیش کر رہیا ساں کہ ایاز نوں دربار وچ ککڑی آئی، محمود نے کٹ کے ادھی ککڑی ایاز نوں دتی، ایاز کھا گیا۔ فیر اک ڈکرا ہور کٹ کے اوہنوں دتا، اوہ وی کھا گیا۔ جدوں تیسرا ڈکرا محمود نے خود کھادا نا، تے اوہنوں بھرے دربار وچ تھکنا پیا۔ جدوں تھکیا اوہنے بھرے دربار وچ، تے اوہنے آکھیا، "محمود، ایاز، اتنی کوڑی ککڑی کھا گیا ایں؟" ایاز نے بڑا سوہنا جواب دتا بھئی حضور، اس ہتھ وچوں مٹھیاں نعمتاں وی تے کھادیاں نیں، اگر اک کوڑی ککڑی آ گئی تے کی میں ہال ہال پا دیندا کہ مینوں کوڑی ککڑی دتی گئی اے؟ نہیں، نہیں، میں اس ہتھ وچوں مٹھیاں نعمتاں کھادیاں نیں۔ اگر کوئی بندہ تہاڈے تے احسان کردا اے، ہو سکدا اے تسی وی اوہدے بدلے چ کوئی اس تے احسان کیتا ہووے یا کوئی بھلائی کیتی ہووے۔ اس واسطے جناب، احسان جتلانا نہیں چاہیدا۔ احسان دا بدلہ احسان ضرور اے، لیکن احسان جتلانا احسان نہ کرن دے مترادف اے۔ سمجھ آ گئی؟ چلو خیر، اگے لے کے چلنے آں۔ محمود ایاز دے جیہڑے قصے نیں بھرے پئے نیں، اور محمود نوں جس طریقے پاکستان دے وچ اس بندے نے جناب جس نگاہ نال ویکھیا، اوہدے اندر دم خم خود دے نہیں اے۔ اگر تہاڈا کوئی اے ہیرو، ساڈیاں میزائلاں دے اتے وی غوری میزائل، غزنی، ایہو جیہے لکھے ہوئے نیں جناب، ساڈے میزائلاں دے نام نیں، اور ساڈے ہیروز نوں جیہڑا نا جی، اوہ ڈاکو تے چور کہہ کے ایتھے پکاریا گیا اے۔ اور بڑا دل آزاری ہوئی، اس طریقے نہیں ہونا چاہیدا۔ ساڈے جیہڑے ہیروز نیں، کم از کم سانوں انہاں نوں خراج تحسین پیش کرنا چاہیدا اے۔ اور اگر تہاڈے وچ کسے ہیرو، تہاڈے وڈکیاں چ کوئی دم خم آ تے اوہ کوئی ایسی تاریخ رقم کر دے۔ 70 سال توں حکومت نہیں ہو رہی، کیوں نہیں اج تک کوئی ایسا ہیرو آیا جنہے جناب آ کے کوئی اپنا کردار دتا ہووے اور اپنی اوہنے جگہ بنائی ہووے؟ کیوں نہیں کوئی ایسا ہیرو آیا؟ کیونکہ اس واسطے نہیں آئے، 70-70 سال دے لوگ ہو گئے نیں، بیماریاں دے وچ مبتلا وی نیں۔ فیر انہاں نوں کیہڑی یار ایسی مصیبت وجی کہ اجے تیکر ایہہ پیسے دی ہوس وچ، پیسے دی حرص وچ پیسہ اکٹھا کرنا چاہ رہے نیں؟ انہاں کول اتنا مال و دولت ہے کہ اگر پچھلی زندگی، 70 سال دے تاں ہو چکے نیں، ہور زیادہ دیر کتنی دیر جی لین گے؟ 20 سال جی لین گے، 30 سال جی، انت موت ہے۔ 2025 آون والا ہے، اسی 2125 چ اس دنیا تے نہیں ہوواں گے۔ اتنی کو ساڈی زندگی ہے، اور ایہہ پکی گل ہے، 2125 چ اسی، تہاڈے وچوں تسی وی نہیں ہووگے، میں وی نہیں ہوواں گا، کوئی وی نہیں ہووے گا۔ ساڈے اچھے کردار، اچھی گفتگو، اچھے ساڈے لوکاں دے نال معاملات، ایہہ زندہ رہن گے، ایہہ مرن توں بعد وی زندہ رہن گے۔ تسی ویکھدے ہو، کسے قبر اتے رش لگا ہوندا ہے، دیوے جل رہے ہوندے نیں اور کئیاں قبراں سنجیاں پئیاں ہوندیاں نیں۔ ایہہ انہاں دی قبراں اتے دیوے جلدے نیں جنہاں نے انسانیت واسطے دیوے جلائے، انسانیت واسطے راہ ہموار کیتے، لوکاں واسطے اچھا سوچیا۔ جیہدے اندر عشق مصطفیٰ دا دیوا جلدا ہے، اوہدی قبر تے دیوا جلدا ہے، ورنہ لاوارث دفنا دتے جاندے نیں۔ اس واسطے جناب، ساڈے جیہڑے ہیروز نیں، خبردار کوئی وی آ کے بندہ انہاں دے خلاف کوئی گل نہ کرے، اسی ایہہ گل برداشت نہیں کر سکاں گے۔ اس واسطے ساڈی دل آزاری ہوئی جناب، انہاں دے متعلق گل بات سن کے کہ انہاں نے ساڈے جیہڑے حقیقی ہیروز نیں، انہاں نوں چور تے ڈاکو آکھیا گیا۔ ایہہ جیہڑے غزنی نیں، غزنی، انہاں نوں جناب چور تے ڈاکو دے طور تے نہیں پیش کیتا جا، جیہڑے حقیقی چور نیں۔ ایہہ تاں ساڈا حال ہے کہ ممکن نہیں اتفاق اساڈا ظالم رشوت خوراں نال، گلاں دے پھٹ مل نہیں سکدے کدی وی مرہم ٹکوراں نال۔ اور میرے دیس دے راکھے انج دے، میرے کول مثال نہیں کوئی، کھڑیا مال کی لبھنا ایتھے، کتی رل گئی چوراں نال۔ کھڑیا مال کی لبھنا ایتھے، کتی رل گئی چوراں نال۔ اور بڈھا ڈگا سنگ وڈھایاں ووڑ کدی نہیں بنیا، 90 سال the make up کر کے بابا رلدا چھوہراں نال۔ ممکن نہیں اتفاق اساڈا ظالم رشوت خوراں نال، گلاں دے پھٹ مل نہیں سکدے کدی وی مرہم ٹکوراں نال۔ جناب محترم، جیہڑی گلاں دے پھٹ ہوندے نیں نا، ایہہ نہیں ملدے ہوندے۔ جے اپنی گفتگو نوں، اپنی گل بات نوں سوچ سمجھ کے اپنے منہ چوں ادا کیتا کرو۔ اگر گلاں دے زخم ہو گئے تے تے انہاں دے زخماں دے واسطے ایسی کوئی وی مرہم نہیں بنی کہ جیہڑی تہانوں اس زخم توں بچا سکے۔ اور گلاں دے جیہڑے زخم ہوندے نیں، تیر تلوار توں زیادہ گہرے ہوندے نیں۔ اس واسطے گلاں دے زخم اودوں ہی لگدے نیں جدوں تسی کسے تے کوئی غلط توقعات رکھ کے بیٹھ جاندے ہو، تسی اس تے غلط توقعات دے حساب نال تسی اس تے احسان کردے ہو۔ جیہڑا احسان فراموش بندہ، اوہدی مثال اس سپ دی طرح ہے جنوں تسی ددھ پیویندے رہو، پیویندے رہو، انت اک دن تہانوں ڈس لوے گا۔ اوہدی مثال اوہدی طرح ہے۔ جناب، بے حد شکریہ۔ ساڈیاں جناب لکڑی چوری ہو گئیاں نیں اور میری بیوی وی آ گئی ایتھے جناب، آ کے بہہ گئی۔ اوہ مینوں صبح دس رہی ہے تے میں غور نہیں کیتا، ہن میں تسلی نال گل سنی ہے تے جناب بڑا دکھ ہویا۔ اگر اوہ بندہ آ کے ساڈے کول لکڑیاں منگ لیندا تے جناب اسی اوہنوں لکڑیاں دے دینیاں، اساں کوئی نہ نہیں کرنی، ایہہ سانوں پکا پتہ ہے۔ ساڈا اللہ پاک نے میاں بیوی دا دل اس طریقے دا بنایا، لیکن بڑا دکھ ہویا کہ جیہڑا انہاں نے اس طریقے دے نال آ کے جناب چوری کیتی۔ اس تے میں اک سپیشل وی لاگ بناواں گا انشاءاللہ تعالیٰ، اور چور دا مینوں پتہ وی ہے کہ چور کون ہے، اور میں اجے وی چاہنا کہ اوہنوں میں شرمندہ نہ کراں، لیکن اوہدے گھر تک میں جانا، میں اوہنوں جا کے پچھنا ہے کہ اتنی محنت ہوئی ہوئی تے تسی لکڑی کیوں جناب چوری کر لئیاں۔ بہرحال گلاں باتاں کردے پئے سے کہ جناب زبان دا جیہڑا پھٹ ہے، ایہہ کدی وی نہیں ملدا ہوندا۔ تے زبان نوں سوچ سمجھ کے، زبان اک ایسا ہتھیار ہے، ایہو زبان انسان نوں تخت بٹھا دیندی تے ایہو زبان انسان نوں لتر وی مرا دیندی ہے۔ اس واسطے زبان نوں سوچ سمجھ کے کرنا چاہیدا۔ کوئی گل بات کرنی تے میں میوٹ لاواں، میوٹ لاواں۔ گل چھڈیا، اوہ ایتھے آئے وی بندے نیں، اوہ ایتھے اپنے بوہے توں ہن اگاں گئے نیں، ایتھے آئے بندے نیں، واپسی تے اوسن۔ کیوں؟ نہیں، میں براڈ بند کرنی، فیر میں جا کے۔ کوئی گل نہیں، کوئی گل نہیں۔ مینوں پانی کسے دا دے گھلو، میں پانی پینا۔ دروازہ بند کر کے جاویں۔ چل ہن جا، تیری میں میوٹ کوئی نہیں لایا، آواز تیری ادھر جاندی پئی۔ دروازہ بند کر کے جا، مہربانی فرما۔ اچھا جناب، گل بات اسی کر رہے سے کہ جیہڑا ہے نا برا زخم، ایہہ جناب تیر تلوار دے پھٹدا ہے۔ غصے دی حالت وچ وی جیہڑا بندہ اپنے کنٹرول رکھے گفتگو تے، اس ورگا دنیا دے وچ انسان نے، اوہنوں زندگی چ نہیں کھونا۔ بالکل یہی بات میری نانی امی بھی کہتی تھی کہ زبان اس انسان کو تخت پر بٹھاتی اور زبان جوتے مرواتی۔ بالکل جو ٹھیک فرمائے، وڈیاں لوکاں دیاں وڈیاں گلاں ہوندیاں نیں اور وڈیاں لوکاں دی گلاں نوں بھاگ ہوندا ہے جناب۔ بالکل اوہ ٹھیک فرمیندیاں نیں کہ زبان جیہڑی انسان نوں تخت تے وی بٹھا دیندی اور زبان ہی انسان نوں جتیاں مرویندی۔ لہٰذا اپنی زبان نوں سوچ سمجھ کے استعمال کرنا ہے۔ ایہہ زبان اک ایسا تلوار ہے، ایسا تیر ہے، ایہدے چوں گل نکل جاوے اک تاں واپس نہیں آندی، دوسری ایہدی نکلی ہوئی گل دے لوک جیہڑے نیں نا، اوہ جناب ایہدے توں سزا بھگتدے نیں۔ اس واسطے جناب زبان دے اُتے کنٹرول۔ جیہڑا بندہ غصے دی حالت وچ وی زبان نوں صحیح طریقے نال استعمال کرن دا ہنر جاندا ہے نا، اوہ جیہا بندہ اگر تہاڈی زندگی چ آ جاوے تاں اوہنوں زندگی چ کدی وی نہیں کھوون دی کوشش کرنی۔ جیڈا مرضی خسارہ آ جاوے، اوہ ہیرا ہے، اوہ جناب تہاڈے واسطے بہت ہی زیادہ فائدے مند بندہ ہے۔ اوہ تہاڈا مخلص دوست ہے، جیہڑا کہ غصے دی حالت وچ وی کسے دے سامنے تہاڈی برائی نہ کرے۔ اور جیہڑا بندے تہانوں کل تیکر تہانوں آکھدے رہے کہ ایہہ بندہ ساڈے واسطے زندگی ہے، ساڈی دنیا ہے، ایہہ ساڈے واسطے جناب بہت معزز ہے، اگر اس زبان دے وچوں ایہہ سنن نوں لبھ جاوے نا کہ بندہ بڑا کمینہ ہے، ایہہ بندہ بڑا یہ ہے تے وہ ہے، تے جناب اس بندے نوں بڑا دکھ لگدا ہے۔ لہٰذا جی میں براڈ تے بیٹھا، اک مینوں کال وی موصول ہو رہی ہے، اوہ کی فرمانا چاہ رہے نیں۔ بالکل یہی بات میری نانی کرتی تھی۔ اچھا جناب، میں براڈ تے ہاں جناب، میں تہاڈا اگر میں کال نہیں پک کر سکاں گا، میں براڈ توں ہٹاں گا تے فیر ہی کال پک ہو سکنی۔ اللہ پاک تہانوں سلامت رکھے، دن دوگنی تے رات چگنی ترقی دے۔ کوئی میسج دے دیو، میں تہاڈے میسج the reply دے دیاں گا۔ ویسے تاں میں کال تے ہاں اور میں کال توں کس طریقے تہاڈی، مطلب، ایہہ کال کس طریقے سن سکنا؟ میں تے براڈ تے ہاں، براڈ توں میں تہاڈی کال تے نہیں نا سن سکاں گا، لہٰذا تسی کال، کوئی میسج دے دیو، میں تہاڈا میسج پڑھنا۔ میرے کول جناب فون اک ہی ہے جس فون تے میں لائیو ہاں، اور اسے فون توں میں جناب کرنا ہوندا ہے، اپنی کالاں والاں وی کرنی ہوندیاں نیں، اور اسے فون توں میں لائیو، زیادہ توں زیادہ لائیو آون دا میرا مقصد اک تے اج چھٹی دا دن ہے، میں زیادہ لائیو اس واسطے آ رہیا۔ 1 منٹ۔